جو علم سے ایک ذات ہے جو مجھ کو بکھرنے نہیں دیتی ایک ذات ہے جو مجھ کو بکھرنے نہیں دیتی اور کوئی آئے بچائے مجھے ناصر ایک نعت ہی سرکار کی مرنے نہیں دیتی کوئی اور بچائے نہ بچائے مجھے ناصر ایک نعت ہی سرکار کی مرنے نہیں دیتی نہیں بھائی میں پیش کر رہا ہوں کہ منظر تے وسیلے بغیر کوئی منظر تے وسیلے بغیر کوئی نہ ہی خاص پہنچے نہ ہی عام پہنچے نمبر کوڈ تے فون بغیر کوئی کسے جگہ تے کدی نہ پیغام پہنچے جا کے تور تے رابطہ پیا کرنا موسیٰ یا درود پہنچے یا سلام پہنچے تے اوتھے پہلے جا کے بہت مشکل اوتھے عملہ دی سخت پر چول ہوئے اوتھے کاملی عرص فارشاں دا ہر عمل اوتھے تکڑی کول ہوئے ہر ایک دے سامنے آ جانا جو منہ میں بیٹھا حضور دے کول ہوئے تے اس عاشق دے پاگ سولڑے تے جنوں روز حبیب دی دید ہوندی جد روز حبیب دی دید ہوئے تے دیوانیاں دی ادوں عید ہوندی سنیا سچ نیازی سے آریا تو دولت نام نشان اودا کرم ہوئے گل بن دیئے اودا کرم ہوئے گل بن دیئے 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 اودا کرم ہوئے گل بن دیئے اودا کرم ہوئے گل بن دیئے اودا کرم ہوئے گل بن دیئے گل بن دیئے گل بن دیئے اودا کرم ہوئے گل بن دیئے تو پہ یار دے ڈھونڈن دارا تے میں وچ راواں دے کھڑیا چاچیاں ماریاں وچ مندران دے تے کتے بھج مسیتی وڑیا پڑھ پڑھ تھکیا نفل نمازاں اتے دل کتنے